سونے نبی نو بھی اپنے ابو جی چیتے آ گئے اوہ دے میدان دے اندر یہ دا میدان جڑے میدان اندر سردار میرے حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اینا اپنے دواں ہتھاں چے تلوار پھڑیے نا ان کر کے کوڑے تے بے کے اوہ دے میدان چے آئے نا تے ساڑھے نبی نے ان کر کے کوڑے دی لگام پکڑ لی فرمان لگے چچا میرے پیارے چچا تھوڑی دیر ٹھہر جاؤ سردارہ میرے حمزہ کہن لگے آندھنے پتیجے محمد اوہ لاڈلے کتے آ لوگ اے بولیاں نہ مار دین اے تانے نہ مار دین اپنا خون تے تان ٹھلی کھڑیں اوہ پترا پیچھے ہٹ جا اوہ پتیجے پیچھے ہٹ جا اوہ دے میدان وچوں آج منو جنت دی خوشبو پیان دی فرمان لگے میرے پیارے چچا اے جبریل آ کے کھڑے نے میرے کول منو دسن ڈانے سونے آم تیرے چاچے واتے جنتیاں ہوراں استقبالی کھڑیاں ہو گئیاں نے تیرے چاچے واسطے نا جنتیاں ہو رہا استقبالی کھڑیاں ہو گئیاں نے اوے پتیجے اوے منو پھر جان دینا فرمان لگے چاچا اور ٹائم یاد جنا جے سویرے میں بچپن جے بیٹھا میں بیت اللہ جے بیٹھا روندا پیاسا تو ساں پچھو آ کے میری کنڈ تے تھاپڑی ماری سی نالے آکھیا سی پتیجے رونا کیوں بھی ہے میں آکھیا چاچو آج ابو بڑے یاد آندے پہنے میں اپنے ابا جی نہیں ویکھے نا آج منو ابو بڑے پہ یاد آندے او چاچا او ٹائم یاد ہی نا تو میری کنڈ تے تھاپڑی مار کے آکھیا سی اوے پتیجے جے باپ نہیں ہو ویکھیا منو ویکھ لیا کر اے میرا چہرہ بھی تیرے بابے دے نال ملدا جل دے او چاچو آپ پہ آکھیا سی نا آپ پہ ہی کیا سی نا اے میرا چہرہ سردار عبداللہ دے نال ملدا جل دے چاچا اینا اکھاں دے نال اپنا ابو نہیں ویکھیا اج رج رج کے چاچو اپنا چہرہ تے ویکھ لین دے اج رج رج کے نا اپنا مکھڑا ویکھ لین دے اوے سرکار نو بھی اینا پیار سی اپنے ماں باپ دے نال اوے سن لو تیان دے نال اے بابا جی کہندے نے سونے میں چوتھا دکھی بولے بولے اوے پترا منو پیو نہ ہی سمجھیا ایک کردہ مہمان سمجھ لویا تے مہمانہ دا کوئی پتہ نہیں او کدوں کرو چلے جان اوہ واقعہ تانی بڑھے باپ کرانچے مہمان نہیں تے ساڑھے نبی رو پینا یہ جڑے جوان نے شکایت لائی سی نا ایتھے کھڑا ہے سرکار دے کول حدیث باج لکھی ہے ساڑھے سونے نبی رحیم تے کریم نبی اینا غصہ سرکار نو اس نوجوان دے سرکار نے ایتھوں موڑے تو پھڑیا ان دے موڑے تو پھاڑ کے نا ان کر کے چڑکا دیتا نا فرمان لگے تو ہوئے کون اپنے ابو دی شکایت لان والا آج تو شکایت لائی کل نو کوئی ہور اٹھے گا تے شکایتاں لا دے گا آج اللہ دے نبی دا فتوہ سن لو انتا و مالو کا لی ابی کا انتا و مالو کا لی ابی کا اوہ سن لے تو تے آنا کلا مال ابو کھا جاندے اللہ دے نبی دا فتوہ ہے اوہ تو ہی تے تیرا مال بھی سب کو چی تیرے باپ دائے میں نا حافظ صاحب ایک جلسے دے گیا ادھر قصور والی سیڈ تھی ایک میں گڈی جے بیان لگا کہ نوجوان بھائی نعیم صاحب میری باں پھاڑ کے پران لے آندھے حافظ صاحب جی کوئی ایسا بندہ دسو جڑا تویز دیندہ ہوئے کوئی دم کردہ ہوئے تویز لینے میں کادے واسطے آندھا میرا بڑھلا مار جائے میرا کہ ابا مار جائے کہ دو پیو نو مارن لی تویز لے آندے جان پھر کی بنے گا در صاحب سن لو پیو ابو پاپا پویں بیماری کرچے پیا ہوندہ پار بڑا ہوندہ چھے ہوندہ وزن بڑا ہوندہ جے بیڑا پریا پریا ہوندہ ہے ابو کرو نکل جائے تے کر ویلا ہو جاندہ ہے کر اجاڑ ہو جاندہ ہے اس واسطے جے چاندے ہو کاروبار چل جائے ابو دے پیر پھل لو
जे चाहते हो अल्लाह जिथे पैर रखिए अल्लाह खैर कर दे, अब्बू दे पैर फल लो। जे चाहते हो जरा कारोबार करा घाटा ना पवे, नफा आके मेरे पैर चूमे, अब्बू दे पैर चूमो। हजरत साहब हदीस पाक च लिखी है, अल्लाह प्यो दी दुआ रद्द नहीं कर दे, अल्लाह बाप दी दुआ रद्द नहीं कर दे। ये ना वेखी मेरा अब्बा दाढ़ी मनांदा है, मैं नमाजी हाँ, मैं हाजी हाँ, और कदी मत्थे ते वट ना पावी। पुत्र भावें जमाने दा वली होवे, नहीं बुढ़े प्यो दे पैरां दी खाक वर्गा। हजरत साहब जे चाहना इत्थे भी कामयाब हो जावां, अगले जहान भी। और सुन लो, किसे गुनाह ते किसे गुनाह ते अल्लाह नू इन्ना छेती गुस्सा जमीन ते नहीं आंदा जिन्ना छेती गुस्सा मां बाप दी नाफरमानी ते आ जांदा है। हजरत साहब सुन लो, हर गुनाह दी सजा मरण तो बाद मिलनी। एक ओ गुनाह है मापियां दी नाफरमानी, इनदी सजा ओए मरण तो पहले भी मिलदी, इनदी सजा कब्र च जान तो पहले भी मिलदी। लोकी ठुड्डे मारद, जब तक लोकी धक्के ना मार लैन, लोकी ठुड्डे ना मार लैन, जलील ना हो जाए, उन्नी देर अल्लाह दी जमीन थले जांदा ही नहीं। इस वास्ते हजरत साहब एवें किते भुलेखे हजरत साहब ना रह जाई। और जे प्यो नाराज होया, प्यो नाराज होया, जे प्यो नाराज होया, लंबे लंबे सजदे भी कीती जा, आसमान तो आवाज आएगी मैं भी नाराज हाँ, प्यो राजी कर ले, आसमान ते सोना अल्लाह राजी हो जाएगा। अल्लाह मैनू ते तुहानू अल्लाह बाप दा फरमा बरदार बना ले। मेरे यारां दा हुक्म है, बार बार दो चार शेर